نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين آمنت بالله صدق اللہ العظیم۔ میں اپنا موضوع شروع کرن تو پہلے ایک دفعہ کہاں گا، بار بار نہیں کہنا، مینوں اچھا نہیں لگتا، کیونکہ پہلی دفعہ حاضری ہے، تساں میرے نال پیار کرنا ہے، محبت کرنا ہے کہ ٹیک سارے چھڈ دو تے قریب قریب آ جاؤ۔ جیڑی گل اس گناہگار دی زبان تو پیاری لگے بلند آواز نال کہنی ہے سبحان اللہ، ایک دفعہ ایڈوانس کہہ دیو سبحان اللہ۔ کیوں چاند میں کھوئے ہو، کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو ستاروں میں، کیوں چاند میں کھوئے ہو، الجھے ہو ستاروں میں، آقا کو میرے ڈھونڈو، آقا کو میرے ڈھونڈو، قرآن کے پاروں میں، آقا کو میرے ڈھونڈو، قرآن کے پاروں میں۔ جبرائیل امین بولے، سدرا کے مکھی بولے، جبرائیل امین بولے، سدرا کے مکھی بولے، ہے تجھ سا ہنسی کوئی، ہے تجھ سا ہنسی کوئی، لاکھوں میں ہزاروں میں، اللہ نے امت سے، اللہ نے امت سے بخشش کا کیا وعدہ، اللہ نے امت سے بخشش کا کیا وعدہ، روتے ہوئے جب دیکھا، روتے ہوئے جب دیکھا محبوب کو غاروں میں، اے کاش کبوتر میں، چھوٹے بچے اللہ کا واسطہ چپ کر جاؤ، نہیں چپ کرنا، اے کاش کبوتر میں بن کے رہا ہوتا، اے کاش کبوتر میں بن کے رہا ہوتا، پھر گنبد خضرا کی پر نور میناروں میں، تکبیر، نانے مصطفیٰ، نعرہ تکبیر، مولانا جمیل انصاری، اللہ زندہ باد، تھوڑا علاقہ زندہ باد، کراچی والے سارے زندہ باد، اونچی کہو سبحان اللہ۔ ماشاءاللہ اپنے بڑی بڑی اونچی کہندے جو سبحان اللہ ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس دے واسطے خاص ہے۔ دوستو، بزرگو، ساتھیو، اللہ پاک دی حمد و ثنا تو بعد لکھاں کروڑاں درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے خاص ہے۔ دوستو، بزرگو، ساتھیو، ایک گل ازل تو جلدی آ رہی ہے، کوئی اپنے گھر دے اندر اس نو بولاندا ہے جس دے نال پیار ہوندا ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، کراچی دے باسیو
ادھر گر تو آنے والے ہو، میرے کو ایک پیغام نوٹ کر کے لے جاؤ، کبھی کسی نے دشمن نو اپنے گھر نہیں واڑیا، اللہ دے گھر دے اندر بیٹھ کے گل کر رہے ہیں، اگر تساں تے میں اج اللہ دے گھر دے اندر آ کے بیٹھے آ، میرا اور تہاڈا ایمان اور یقین ہونا چاہیے کہ اللہ دی ذات نو ساڈے نال پیار ہے اچھی کو انشاءاللہ۔ دیکھو نا اج ماشاءاللہ پنجاب تو آیا تہاڈے کول، غالباً اللہ دے گھر چ بیٹھا، ممبر رسول تے بیٹھا، 10واں دن ہے، ڈیلی پروگرام، ڈیلی بیانات، کسی دن 2 پروگرام، کسی دن 3 پروگرام، کسی دن 1 پروگرام، آج تہاڈے کول حاضری دے کے کل دا انشاءاللہ سالانہ سیرت النبی کانفرنس ہے حیدرآباد لطیفہ آباد، کل انشاءاللہ اتھے پہنچنا ہے، میرے واسطے بھی دعا کرنی ہے، دن رات دین دا کام کر رہے ہیں، زندہ باد اور مرن والی امی جان دیاں دعاواں دے نال ملک پاکستان دے اندر چپا چپا جگہ جگہ الحمدللہ دین دا کام کر رہے ہیں، میرے واسطے دعا کرنی ہے، اللہ میرا بیان کرنا اللہ قبول فرما لے۔ اللہ جتنے بھی احباب ساتھی آئے میرے سمیت عبدالغفار بھائی، اللہ مولانا محمد سیف اللہ صاحب، شیخ محترم مولانا عبد الرحمان صاحب، مولانا محمد عامر منیر محمدی صاحب اور مولانا محمد سجاد یامین محمدی صاحب، جتنے بھی احباب ساتھی، میں نے تھوڑا نام نہیں آندا، اللہ سبنا دا آڑا پیار محبت کرنا اللہ قبول فرما لے، اللہ سبنا دی نیک تمنا قبول فرما، نیک خواہشات قبول فرما۔ میں قربان جاواں، اللہ پاک دی ذات نے دنیا کائنات دے اندر پنجاب دے اندر نا ایک رواج ہے، کم از کم خطیب نو، پنجابی خطیب نو 1 گھنٹے دا ٹائم دیا کرو، ٹائم تھوڑا دیتا ہے، توجہ میری طرف رہے۔ اللہ پاک دی ذات تو قربان جاواں مسلمانوں، اللہ پاک دی ذات نے دنیا کائنات دے اندر کئی قسم دی مخلوقات نو پیدا کیتا ہے، انہاں مخلوقات دے وچوں اللہ پاک نے انسان نو سب نالوں اعلیٰ تے سب نالوں بالا بنایا ہے، پھر اللہ پاک دی ذات نے انساناں دے وچوں انبیاء تے رسولاں نو سب نالوں اعلیٰ تے سب نالوں بالا بنایا ہے، پھر اللہ پاک دی ذات نے انبیاء تے رسولاں دے وچوں میرا اور تہاڈا پیر و مرشد جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم نو سب نالوں اعلیٰ بنایا، سب نالوں بالا بنایا۔ سیرت النبی کانفرنس دے اندر آنے والو عبدالغفار بھائی دا پیار اور محبت لے کے آیا، اللہ جو سنیے سنائیے، میرے تو قبل جتنے بھی علماء کرام نے اللہ بیان کیتا ہے، اللہ سبنا دا بیان کرنا اللہ قبول فرما۔ آمین آمین۔ لائٹ بند ہوئی ہے، تسا تے نہیں بند ہوئے، اچھی کو صلی اللہ علیہ وآلہ وسلم تو میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہونے والا قرآن ہے، اللہ پاک دا قرآن کی بیان پیا کر دے لوگو، اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرما دے نے ایمان والے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہو، اللہ دی ذات نے دنیا کائنات دے اندر اللہ تو اللہ نعمتاں دتیاں، اللہ دی ذات نے نہیں آکھیا میں تواڈے اُتے احسان کیتا ہے، اللہ دی ذات نے اکھاں دتیاں دیکھن لئی بغیر منگے، کان دتے سنن لئی بغیر منگے، ہاتھ دتے کمان لئی بغیر منگے، دل دا لوتھڑا دے دتا دھڑکن لئی بغیر منگے، پوری باڈی کھڑی کر دیتی، پورا جسم کھڑا کر دیتا بغیر منگے۔ اللہ نے نہیں آکھیا میں تواڈے اُتے احسان کیتا ہے، میں قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت تو قربان جاواں، جدوں میرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماندے نے ایمان والے ہو میں دنیا کائنات دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نو دنیا کائنات دے اندر بھیج چھڈیا، او ایمان والے ہو میں تواڈے اُتے سب تو بڑا احسان کر دیتا ہے، اپنے لفظاں دے اندر گل مکا دیواں مسلمانوں، ساریاں نعمتاں ایک پاسے، زمین و آسمان ایک پاسے، لوح قلم ایک پاسے، جنت ایک پاسے، ساریاں نعمتاں ایک پاسے، نعمت مصطفیٰ بولو ایک پاسے،
میں قربان جاواں نعمت مصطفیٰ بولو نعمت مصطفیٰ ایک پاسے میں قربان جاواں کتھے یاد آئے شیر پنجاب مولانا منظور حافظہ اللہ تعالی پڑھیا کر دینے کہ تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے سبحان اللہ تارے آندے بل دے نی کراچی دے باسیوں بے وفائیاں نہیں کرنی پہلی دفعہ حاضری ہے وہ تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے سیب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جا رسول تیرے واسطے آمینہ دا لال جا رسول تیرے واسطے رات دیاں رانیاں سویر تیرے واسطے کاؤ تے پیندیے تریل تیرے واسطے پجی ہوئی جنت وچ مہمانی تیرے واسطے آمینہ دا لال جا غم خار تیرے واسطے پتہ چلے ہے ساریاں نعمتاں ایک پاسے بولو نعمت مصطفیٰ اچھی بولو نعمت مصطفیٰ ایک پاسے میں قربان جاواں جی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک دا تذکرہ کراں تے میں قربان جاواں میرے پاک پیغمبر دے ہاتھ بڑی شان والے میرے پاک پیغمبر دے ہاتھ بڑی برکت والے ہاتھ بڑی رحمت والے اللہ اکبر اللہ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے ہوئے نے تے مکہ دے چند ساتھی آندے نے آ کے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو واقعی سچا نبی ہے اس طرح کرنا چاند دے دو ٹکڑے کر کے دکھا دے کراچی دے باسیو اردا گرد والے ہو پنجاب تو ملتان تو آئے مسافر دا ایک پیغام نوٹ کر کے لے جاؤ صحیح البخاری دے اندر لکھے ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی کیتا ہے ہتھاں دا تذکرہ ہونے لگتا ہے میرے پاک پیغمبر اپنے رحمت والے ہتھانو اپنے شفقت والے ہتھانو آسمان دی طرف اٹھان دے نے شہادت والی انگلی دے نال میرے پاک پیغمبر چاند دی طرف اشارہ کر دے نے تے چاند دے دو ٹکڑے اللہ کر کے بھی کھا دیندا اے میں قربان جاواں پتہ چلے ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ہاتھ آسمان دی طرف اٹھن ہاتھ آسمان دی طرف اٹھن شہادت والی انگلی چاند دی طرف اشارہ کرے تے اللہ چاند دے دو ٹکڑے کر کے دکھا دیندا ہے نہیں سمجھ لگی میں قربان جاواں جے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے لب مبارک تھک مبارک دا تذکرہ کراں تے میں قربان جاواں میرے پاک پیغمبر دا لب مبارک برکت والا شفا والا مسلمان عبد الغفار بھائی مولانا محمد سیف اللہ صاحب توجہ میری طرف کرو رب ذوالجلال دی قسمیں تیرے میرے ملک پاکستان دے اندر ہاسپٹل اٹھاؤ ساڈے ملتان پنجاب دا بڑا ہاسپٹل ہے نشتر ہاسپٹل ہے لاہور دا میو ہاسپٹل ہے کراچی دا جناح ہاسپٹل ہے ملک پاکستان دے ہاسپٹل اٹھا لو ہسپتال دے اندر داخل ہو وہ کی لکھیا ہوندا ہے یہاں پر تھوکنا منع ہے تھوکنے سے وبا پھیلتی ہے میں قربان جاواں اللہ دی ذات نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لب مبارک تھک مبارک دے اندر اللہ نے شفاواں بھی رکھ چھڑیاں نے خوشبوواں بھی رکھ چھڑیاں نے تے بولو اللہ نے شفاواں بھی رکھ چھڑیاں نے میں قربان جاواں اے او میرے پاک پیغمبر دا لب مبارک حضرت ابو بکر صدیق سب کہہ جو رضی اللہ تعالی عنہ دی ایڑی مبارک تے لگے اللہ شفاواں عطا کر دیندا اے اے او میرے پاک پیغمبر دا لب مبارک شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی اکھ مبارک دے اندر پوے اللہ شفاواں عطا کر دیندا اے اے او میرے پاک پیغمبر دا لب مبارک کوڑے کوہ دے اندر پوے بولو اللہ مٹھیاں کر دیندا اے
میں قربان جاواں اے او میرے پاک پیغمبر دا لب مبارک صحیح البخاری دے اندر لکھیا ہے حضرت جابر بن عبداللہ دی ہانڈی دے اندر پوے کئی سو صحابہ کرام کھا جاندے نے پتہ چلیا نبی دا لب مبارک اچھی بولو برکت والا نبی دا لب مبارک بولو برکت والا میں قربان جاواں جتھے میرے آقا علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے جس شہر دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے وہ شہر سارے شہراں نالوں اللہ جس شہر دے اندر میرے پاک پیغمبر نے وفات پائی مدینہ وہ شہر سارے شہراں نالوں اللہ میں گناہگار بے کس انکسار تے مسافر بندہ اپنے واسطے تواڈے ساریاں واسطے دعا کرن لگا اچھی آمین کہنی ہے پتہ نبی پاک دی حدیث ابو داؤد دے اندر لکھیا ہے میرے آقا فرماندے نے مسافر دی دعا اللہ رد نہیں کردا میں مسافر بندہ تواڈے ساریاں واسطے دعا کرن لگا اچھی آمین کہنی ہے اللہ سونیا سانو ساریاں نو مکہ مدینہ دی زیارت نصیب کرا دے اللہ ماندیا مکہ مدینہ پیسہ والیاں نو جانا نصیب نہیں ہوندا مکہ مدینہ فیکٹریاں دے مالکاں نو جانا نصیب نہیں ہوندا اس مجلس دے اندر اس مسجد دے اندر رب ذوالجلال دی قسمیں کوئی لاکھ پتی بیٹھا ہوئے گا کوئی کھرب پتی بیٹھا ہوئے گا کوئی کروڑ پتی بیٹھا ہوئے گا کوئی کوٹھیاں دا مالک بیٹھا ہوئے گا کوئی وڈی تو وڈی اللہ تو اللہ پجارو دا گڈی دا مالک بیٹھا ہوئے گا ہاتھ بن کے سوال کرنا چاہنا رب ذوالجلال دی قسم مسلمانوں مکہ مدینہ پیسہ والیاں نو جانا نصیب ہوندا بولو مکہ مدینہ پیسہ والیاں نو جانا نصیب نہیں ہوندا مکہ مدینہ انہاں لوگاں نو جانا نصیب ہوندا ہے جنہاں نو اللہ اپنے در تے بلا لے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے کستا تے نہ کہو کٹھے کہو سبحان اللہ جڑے دل وچ رکھ دے نے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے دل دے اندر حسرت رکھیا کرو دل دے اندر خواہش رکھیا کرو مدینہ جان دی جڑے دل وچ رکھ دے نے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے دونوں ہاتھ چوکے کہو سبحان اللہ شرمایا نہ کرو دونوں ہاتھ چوکے کہو سبحان اللہ جڑے دل وچ رکھ دے نے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے مدینے دے اللہ عبدالغفار بھائی نو مکہ مدینہ دکھا دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے دے میں سنیا مدینے دے میں منیا مدینے دے اسا منیا مدینے دے جد پہلی نظر پیندی اسا منیا مدینے دے جد پہلی نظر پیندی دل کر دائے ہو جائیے دل کر دائے ہو جائیے قربان مدینے دے دل کر دائے ہو جائیے دل کر دائے ہو جائیے قربان مدینے دے میں دعا کرن لگا اونچی آمین کہنی ہے میرے اللہ میرے مولا میرے اللہ میرے مولا میرے اللہ میرے مولا میرے اللہ میرے مولا تیرا کی جاندا ہر سال جے کر دیویں آمین اونچی کہہ دیو جڑے اللہ اکبر اللہ میرے مولا میرے اللہ میرے مولا تیرا کی چاہندا ہر سال جے کر دیویں اس سارے مجمع لئی ان سارے ویراں لئی ان سارے بزرگاں لئی سامان مدینے دے
سامان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے حق تے نہیں گئے ہاں جی نا چلو چلو شاباش بولن تے میں ڈیا تو ٹینشن اللہ پاک تو خیر عطا فرمائے میں قربان جاواں مسلمانوں پتہ چلیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے میں قربان جاواں جگاں دے پیر رب دے ابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو قربان جاواں پتہ چلیا نبی پاک دا لب مبارک برکت والا ہن اگے واری آئی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پسینے مبارک دی ہون اگے کدی واری آئیے بولو پسینے مبارک دی او مسلمانوں تیرے پسینے اندر وبا ہے میرے پسینے اندر سمیل ہے رب ذوالجلال دی قسمیں تیرے پسینے اندر سمیل ہے میرے پسینے اندر سمیل ہے تیرے پسینے اندر بدبو ہے میرے پسینے اندر بدبو ہے واہ سونیا محبوبہ تیری عظمت تو قربان جاواں اللہ پاک دی ذات نے میرے پاک پیغمبر دے پسینے مبارک دے اندر اللہ دی ذات نے شفاواں بھی رکھ چھڑیاں خوشبوواں بھی رکھ چھڑیاں نے ماشاءاللہ اے خوشبوواں ہی نے ماشاءاللہ اللہ تعالی جزا دے میں قربان جاواں مسلمانوں اے او میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پسینہ مبارک سبحان اللہ مسلم شریف کتاب الفضائل دے اندر حدیث حضرت انس بن مالک علماء کرام بیٹھے حضرت انس بن مالک اس حدیث سے راوی بیان کر دینے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جس گلی تو ایک مرتبہ گزر جاندے اگر پچھو کسے صحابی دا گزر ہوندا انہاں نوں پتہ چل جاندا کہ اس گلی تو آمینہ دے لال گزر کے گئے میں قربان جاواں اللہ اکبر اللہ کسے صحابی نے پوچھا انس بن مالک تو انو کیویں پتہ چلدا سی کہ اس گلی تو آمینہ دے لال گزر کے گئے نے حضرت انس بن مالک قرآن پڑھتے نے فرماتے نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ قرآن پڑھتے نے کہندے نے یارو اللہ اکبر اللہ جس گلی تو ایک مرتبہ آمینہ دے لال گزر جاندے میرے پاک پیغمبر دیاں خوشبوواں دے ہلے اتنے آنا شروع ہو جاندے کہ اس گلی تو آمینہ دے لال دیاں خوشبوواں آنا شروع ہو جاندی میں قربان جاواں مسلمانوں یہ وہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پسینہ مبارک حضرت انس بن مالک دی اماں جان ام سلیم بیان کر دیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام اکثر گرمیاں دے موسم دے اندر ساڈے گھر دے اندر آرام کرن لیا جایا کردے سن ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ظہر دی نماز ادا کیتی ہے ظہر دی نماز ادا کر کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسلمانوں ام سلیم دے گھر دے اندر آئے نے زمین تے چمڑا بچھیا ہویا ہے چمڑے والا بستر بچھیا ہویا ہے میرے پاک پیغمبر کی کر دینے آکے چمڑے والے بستر تے لیٹ گئے جدو میرے پاک پیغمبر چمڑے والے بستر تے لیٹے نبی پاک نو نیند آ گئی ہے مسلمانوں میں قربان جاواں نبی پاک نو نیند آ گئی ہے گرمی دا موسم جدو نبی پاک نو نیند آئی ہے تے نبی پاک دے چہرے انور تو پسینہ بہنا شروع ہو گیا ہے ام سلیم فرماندیاں نے لوگو میں دوڑ کے جانی ہاں دوسرے کمرے دے اندر جانی ہاں اتھو خالی شیشی لے کے آ جانی ہاں میں قربان جاواں آ جانی ہاں اس خالی شیشی اندر نبی پاک دا پسینہ کٹھا کرنا شروع کر دینی ہاں میں قربان جاواں ام سلیم فرماندیاں نے میں نبی پاک دا پسینہ کٹھا کر دی جا رہی ہاں ادھروں نبی پاک نیند تو بیدار ہو گئے میرے آقا فرماندے نے ام سلیم کی کر دی پئی ہیں ام سلیم فرماندیاں نے سونیا محبوبہ تہاڈا پسینہ بطور خوشبو لے رہی ہاں آقا جی تہاڈا پسینہ بطور خوشبو میرا شوہر بھی لگائے گا آقا جی تہاڈا پسینہ بطور خوشبو میرا بیٹا انس بھی لگائے گا میں قربان جاواں پتہ چلیا نبی دا لب بھی برکت والا پتہ چلیا نبی دا پسینہ بھی بولو برکت والا میں قربان جاواں اللہ اکبر اللہ جے نبی پاک دے سینے مبارک دا تذکرہ کراں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک علم نشرح لوگو سینہ میرے پیر دا کٹھے کہو کس طرح تھے نہ کہو سبحان اللہ
علم نشرح لوگو سینہ میرے پیر دا، علم نشرح لوگو سینہ میرے پیر دا، وات کستوریوں پسینہ میرے پیر دا، علم نشرح لوگو سینہ میرے پیر دا، وات کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دائے پیر سارے جگ نو جگا گیا، جگاں دائے پیر سارے جگ نو جگا گیا، جگاں دائے پیر سارے جگ نو جگا گیا، بھلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا، بھلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا، جگاں دائے پیر سارے جگ نو جگا گیا۔ میں قربان جاواں آخری دو گلاں تے میرا سلام ہے، میں قربان جاواں مسلمانوں، اللہ تو جزا دے عشاء بھی پڑھنی ہے، میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے، پتہ چلیا نبی دا پسینہ برکت والا ہے، ہن اگے واری آئی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں دی واری آئی ہے کہ نبی پاک دیاں زلفاں مبارک بھی بولو برکت والیاں، سبحان اللہ۔ علماء کرام بیٹھے نے، تین حدیثاں ملدیاں نے، اچھی بولو کنیاں؟ تین حدیثاں ملدیاں نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بال مبارک کنے سن؟ پہلی حدیث کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بال مبارک کن دی لو دے برابر سن، دوسری حدیث کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بال مبارک کندھیاں دے برابر سن، تیسری حدیث کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بال مبارک کن دی لو تو لے کے کندھیاں تک انہاں دے درمیان دے وچ سن۔ گنبد خضرا جو دیکھو گے، گنبد خضرا جو دیکھو گے، زمانہ بھول جاؤ گے، نظر جم جائے گی اس پر، نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے، نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے، زمانہ بھول جاؤ گے۔ میں قربان جاواں نبی دیاں زلفاں دا تذکرہ تے میرا سلام، میں قربان جاواں مسلمانوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام حج ادا کرن گئے نے، میرے پاک پیغمبر حج ادا کرن گئے نے، جدوں میرے پاک پیغمبر دے بال کٹوان دیاں واریاں آئیاں، جدوں میرے پاک پیغمبر دے بال کٹوان دیاں واریاں آئیاں، جدوں میرے پاک پیغمبر دے دائیں طرف دے بال کٹے گئے، صحیح البخاری دے اندر لکھیا ہے میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے دائیں طرف دے والاں نو دائیں طرف دے صحابہ دے اندر تقسیم کر دیو۔ میں قربان جاواں جدوں میرے پاک پیغمبر دے بائیں طرف دے بال کٹے گئے، میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے بائیں طرف دے بالاں نو بائیں طرف دے صحابہ دے اندر تقسیم کر دیو۔ جدوں نبی پاک دے سامنے وال کٹے گئے، میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے سامنے والا نو سامنے والے صحابہ دے اندر تقسیم کر دیو۔ کسے ہاتھ دے اندر نبی پاک دا ایک بال آیا، کسے ہاتھ دے اندر نبی پاک دے دو بال آئے، کسے ہاتھ دے اندر نبی پاک دے تین بال آئے۔ میں قربان جاواں نبی پاک دی ایک صحابیہ اس دے ہاتھ دے اندر نبی پاک دا ایک بال آ گیا ہے، او کی کر دیاں نے مسلمانوں اپنی دائیں تھیلی تے اٹھا کے گھر دے اندر آ گئیاں نے، نبی پاک دا ایک بال مبارک اٹھا کے گھر دے اندر آ گئیاں نے، مٹی والا پیالہ لے لیندیاں نے۔ میں قربان جاواں مسلمانوں مٹی والا پیالہ لے لیندیاں نے، مٹی والے پیالے اندر پانی پا دیندیاں نے، اس تو بعد نبی پاک دا ایک بال مبارک ڈال دیندیاں نے۔ جدوں نبی پاک دنیا تو رحلت فرما کے چلے گئے، مکہ دے اندر یا مدینہ دے اندر، طائف دے اندر یا قریش دے اندر، اردا گرد دے اندر مسلمانوں اگر کسے بچے نو نظر لگ جاندی، اگر کوئی بچہ بیمار ہو جاندا، عورتاں کی کر دیاں مسلمانوں اپنے بچے اٹھا کے اس صحابیہ دے کو لے کے آ جانیاں،
او صحابیہ کی کر دی مسلمانوں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے والاں والے پانی دے چھٹے بچے دے چہرے انور تے مار دینیاں۔ اللہ دی ذات نبی دے والاں دی برکت دی وجہ تو بچے نو شفاواں نال مالا مال کر دیندا۔ پتہ چلے ہے کہ نبی دیاں زلفاں بولو برکت والیاں، اچھی بولو نبی دیاں زلفاں برکت والیاں۔ میں قربان جاواں جیڑی چیز نبی پاک دے نال لگ گئی اللہ پاک نے تے اس چیز نو بھی پاک بنا چھڑے آئے۔ 5 منٹ رہ گئے جنہ ٹائم دیتا گیا سی۔ جیڑی چیز نبی پاک دے نال لگ گئی، توجہ، جیڑی چیز نبی پاک دے نال لگ گئی اللہ پاک نے تے اس چیز نو بھی پاک بنا چھڑے آئے۔ جیڑا ممبر نبی پاک دے نال لگیا بولو اللہ نے وہ ممبر نو بھی پاک کر چھڑے ہے۔ جیڑا ماما نبی پاک دے نال لگیا وہ ماما بھی پاک ہو گیا۔ مسلمانوں سبحان اللہ، جیڑی زمین دا ٹکڑا نبی پاک دے نال لگ گیا رب ذوالجلال دی قسم او زمین دا ٹکڑا بھی پاک ہو گیا ہے۔ میں قربان جاواں مسلمانوں، میں قربان جاواں مسلمانوں، جیڑی چیز نبی پاک دے نال لگ گئی اللہ پاک نے اس چیز نو بھی پاک بنا چھڑیا ہے۔ اللہ اکبر اللہ مسلمانوں، میں قربان جاواں مسلمانوں، رب ذوالجلال دی قسم جیڑا اسا نبی پاک دے نال لگیا اسا بھی پاک ہو گیا۔ جیڑا ممبر نبی پاک دے نال لگیا ممبر بھی پاک ہو گیا۔ جیڑی انگوٹھی نبی پاک دے نال لگ گئی وہ انگوٹھی بھی پاک ہو گئی۔ اپنے لفظاں دے اندر گل مکا دئیے مسلمانوں، جیڑے بندے نے ایمان دی حالت دے اندر نبی پاک نو ٹچ کر لیا اللہ نے گناہاں نال پاک کر چھڈیا۔ سبحان اللہ۔ جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ اس مجلس دے اندر آخری گل ہے، آخری شیر سلام، اس مجلس دے اندر اہل حدیث بیٹھے نے میری جند جان نے، اس مجلس دے اندر بریلوی بیٹھے نے میری جند جان نے، اس مجلس دے اندر دیوبندی بیٹھے نے میری جند جان نے۔ رب ذوالجلال دی قسم مسلمانوں، نہ میرا اہل حدیثاں دے نال اختلاف ہے، نہ میرا بریلویاں دے نال اختلاف ہے، نہ میرا دیوبندیاں دے نال اختلاف ہے، میرا صرف اس بندے دے نال اختلاف ہے جیڑا رب دے قرآن دی نہ منے مدینے والے دے فرمان نو نہ منے۔ آج ہر کسی دا دل کردا ہے عبدالغفار بھائی رات نو سوئیے نبی دا دیدار ہو جائے، آج تواڈا بھی دل کردا ہے نبی دا دیدار ہو جائے۔ مسلمانوں جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ عرش فرش تے مشرق مغرب سیرت النبی کانفرنس دے اندر آنے والو، عرش فرش تے مشرق مغرب جگ سارا، عرش فرش تے مشرق مغرب جگ سارا، بھئی ہر پاسے پرچار، بھئی ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا۔ اللہ اج دی میری حاضری قبول فرما، جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرما۔ شاہ پہلی مرتبہ حاضری ساتھیاں نے بڑا پیار محبت دیتا، اللہ انہاں دا پیار محبت کرنا اللہ قبول فرما۔ شاہ جتنے بھی احباب ساتھی آئے اس مجلس دے اندر، شاہ اگر کوئی بے اولاد ہے نیک سال اولاد عطا فرما۔ شاہ اگر اس مجلس دے اندر تنگ دست ہے تنگ دستیاں دور فرما۔ اللہ سانو سارے نو زیادہ تو زیادہ دین دا کم کرن دی اللہ توفیق عطا فرما، آمین ثم آمین۔ بابا جی سمسام رحمہ اللہ۔ اللہ مدت ہویا سکھ دیانو جو گسانگ بنان نو جی کردا،
اللہ مدت ہوئی سکدیاں نو جو گسانگ بنان نو جی کردا اللہ تیرا گھر ویکاں تیرا در ویکاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمراں لنگان نو جی کردا الحمدللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے اللہ ساڈا سبنا دا جدانا مل بیٹھنا سننا سنانا اللہ قبول فرما شاہ بیان کرنا قبول فرما نیک تمنا قبول فرما نیک خواہشات قبول فرما شاہ